بسم اللہ الرحمن الرحیم وَأَطِیعُوا اللَّهَ وَالرَّسُولَ لَعَلَّکُمْ تُرْحَمُونَ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید دی سورہ آل عمران اس دی ایک آیہ مقدسہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جس دے اندر اللہ جل مجدہ الکریم نے ارشاد فرمایا ہے وَأَطِیعُوا اللَّهَ وَالرَّسُولَ لَعَلَّکُمْ تُرْحَمُونَ، اور اللہ اور اس دے رسول دی اطاعت کرو، فرما برداری کرو، اس امید تے کہ پھر تواڈے تے رحم کیتا جائے گا۔ فرما برداری معیار محبوبیت ہے، جیڑا بندہ فرما بردار ہوندا ہے، دنیاوی سطح تے بھی اگر اسی دیکھیے، اگر شاگرد فرما بردار ہے تو اس شاگرد نو استاذ اپنا محبوب بنا لیندا ہے، جیڑا مرید فرما بردار ہوئے اس مرید نو پیر اپنا محبوب بنا لیندا ہے، جیڑا غلام ملازم فرما بردار ہوئے مالک آقا اس نو اپنا فرما بردار بنا لیندا ہے، اپنا محبوب بنا لیندا ہے۔ اسی طرح جیڑی اولاد ماں باپ دی فرما بردار ہوئے ماں باپ نو حقیقت وچ اوہی محبوب ہوندی ہے۔ بلا تشبیہ و تمثیل جیڑا بندہ اللہ تبارک و تعالیٰ دے احکامات دے تابع زندگی گزار رہا ہے، وہ بندہ بھی اللہ تبارک و تعالیٰ نو محبوب ہوندا ہے۔ حضرت سیدنا امام طبرانی رحمۃ اللہ تعالی علیہ نے المعجم الکبیر دے اندر اور حضرت سیدنا امام نور الدین حاتمی رحمۃ اللہ تعالی علیہ نے مجمع الزوائد دے اندر اپنی اپنی سند دے نال حضرت سیدنا عوف بن مالک رضی اللہ تعالی عنہ کو روایت کیتا ہے۔ آپ بیان فرماندے نے کہ مینوں یعنی حضرت عوف بن مالک نو پیارے آقا حضور جانے جانا خاتم النبیین رحمت للعالمین رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے مخاطب کر کے ارشاد فرمایا یا عوف ابن مالک، اے عوف بن مالک میرے صحابی، غلامک الذی یطیعک ویتبع امرک احب الیک ام غلامک الذی لا یطیعک ولا یتبع امرک۔ اے عوف بن مالک، تیرا او ملازم، تیرا او غلام جیڑا تیری اطاعت اور فرما برداری کرے او تنو پیارا ہوئے گا، یا او غلام جیڑا نہ تے تیری گل منے نہ ہی تیرے حکم تے عمل کرے۔ حضرت عوف بن مالک قالا عرض کردے نے
بل غلامی الذی یطیعنی ویتبع امری، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں تے وہی غلام محبوب ہوئے گا بلکہ جڑا میرا غلام میری اطاعت کرے گا اور میرا حکم منے گا۔ پیارے آقا حضور جانے جانا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا فَكَذَلِكُمْ أَنْتُمْ عِنْدَ رَبِّكُمْ تَعَالَى، تواڈے رب تبارک و تعالیٰ نو بارگاہ وچ بھی محبوبیت دا اے معیار ہے کہ جڑا بندہ اللہ دے احکامات دے تابع ہوئے گا، فرما برداری والی زندگی گزار رہا ہوئے گا، وہی اللہ تبارک و تعالیٰ نو پیارا ہوئے گا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت عوف بن مالک نو مثال دے کے سمجھایا، مثال دے ذریعے سمجھایا ہے۔ پہلے مثال وچ سوال کیتا سی کہ تیرا او غلام جڑا تیرے حکم دی تابعداری کرے، فرما برداری کرے، تیری گل منے، او تنوں پیارا ہوئے گا یا او جڑا تیرا نافرمان ہوئے گا؟ جس وقت سوالیہ انداز وچ پوچھ لیا تو حضرت عوف بن مالک نے جواب وچ عرض کیتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں اوہی غلام پیارا اور محبوب ہوئے گا جڑا میری گل منے دا، جڑا میرے حکم دی اطاعت کرے گا، فرما برداری کرے گا۔ جس وقت انہاں دے ذہن وچ اے چیز بیٹھ گئی، اس کے بعد نبی کریم علیہ الصلاۃ والسلام نے فرمایا جڑا بندہ مخلوق چوں اللہ تبارک و تعالی دے حکم دی فرما برداری کرے گا، احکم الحاکمین خالق کائنات دے احکامات دے تابع رہ کے زندگی گزارے گا، وہی بندہ حقیقت وچ اللہ تبارک و تعالی نو بھی پیارا اور محبوب ہوئے گا، تاکہ بندے نو ذہنی طور تے پختہ ہو جائے کہ میں اپنے حقیقی خالق کائنات دی فرما برداری کرنی ہے، انہاں دے احکام دی اطاعت کرنی ہے۔ کیونکہ جڑے بندے فرما بردار ہوندے نے، اطاعت شیار ہوندے نے، وہ اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچ بڑے محبوب اور مقبول ہوندے نے۔ لہٰذا سانوں اتھوں سبق یہ ملدا ہے کہ اساں رب تبارک و تعالیٰ دی نافرمانی تو بچنا ہے، اودی اطاعت کرنی ہے اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت دی پیروی کرنی ہے، اور انہاں افراد چو جڑے اللہ تبارک و تعالیٰ نو محبوب نے ایک فرد حضور غوث الثقلین شیخ عبد القادر الجیلانی رحمۃ اللہ تعالیٰ علیہ دی ذات قدسیہ بھی ہے کہ آپ نے ساری زندگی اللہ تبارک و تعالیٰ دے احکامات دے تابع رہ کے گزاریے، اطاعت شیار بن کے گزاریے، نافرمانی نہیں کیتی۔ اور اے جڑے محبوب بندے ہوندے نے جس وقت اللہ تبارک و تعالیٰ دی یاد وچ زندگی گزاردے نے تے اللہ تبارک و تعالیٰ نے خود قرآن کریم وچ ارشاد فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ، تُسی مینوں یاد کرو تو میں تہاڈا چرچا کر دیاں گا۔ پھر انہاں لوکاں دے چار دانگے عالم وچ چرچے موجود نے۔ اج 10 ربیع الثانی ہے، کل 11 ربیع الثانی ہے۔ 11 ربیع الثانی حضور غوث الثقلین دا وصال مبارک بھی ہے، اور ویسے بھی اس مہینے نو بڑی 11ویں شریف والا مہینہ سی عرف عام وچ کہنے ہاں، تے احباب نو چاہیے کہ اے جڑے اپنے اسلام دے روشن چمکدے ستارے گزرے نے انہاں نو یاد رکھنا، تاکہ وہ جڑے تابندہ نقوش چھوڑ گئے نے انہاں تعلیمات نو اسی سمجھ کے اپنی زندگی گزار کے تے اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچ سرخرو ہو سکیے۔ انہاں دی بارگاہ وچ کوشش کرنی ہے کہ ضرور فاتحہ شریف پڑھ کے، کل شریف پڑھ کے، یعنی ایصال ثواب انہاں دی روح نو کرنا، اور انہاں دے وسیلہ جلیلہ نہ رب دی بارگاہ دعا کرنی، یا اللہ اے تیرے مقرب بندے نے، انہاں دے وسیلہ جلیلہ نال ساڈے حال تے رحم فرما، خیر عطا فرما، عافیت عطا فرما،
تاکہ بندے دی دعا انہاں دے وسیلہ نال قبول ہو کے اللہ تبارک و تعالی دی رحمت دے اسی حقدار بن جائیے۔ اللہ تبارک و تعالی سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس کے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔